حکم من کے سجناں۔ واہ، ماشاءاللہ۔ پیاریاں دا، واہ۔ قصہ عجب بہار دا۔ واہ۔ جوڑیا ای۔ واہ۔ فقرہ جوڑ کے خوب درست کیتا۔ ہو نواں پھل گلاب دا توڑ آئی۔ بہت جیو دے وچ تدبیر کر کے فرہاد پہاڑ نوں پھوڑ آئی۔ صبا وین کے زیب بنا دتا، جیہا عطر گلاب نچوڑ آئی۔ واہ۔ ڈبہ اس وجود قلوب والا، اساں لاہ سرپوش اکھوڑ آئی۔ کوئی دغا نہیں کیتا وانگ چوراں، دن دیویاں جندرا توڑ آئی۔ تازی طبع تے عشق اسوار کر کے، واہ، واہ۔ کھبی چاڑھ میدان وچ چھوڑ آئی۔ وارث شاہ فرمایا پیاریاں دا، ہو اساں منیا مول نہ موڑ آئی۔ سرکار آہندے نیں کہ اساں اپنے پیاریاں دا، اپنے محبوب دا آکھا منیا تے قصہ ہیر رانجھے دے لکھن دا آغاز کیتا۔ تے سرکار تخت ہزارہ جیہڑا پنڈ اے، اوہدی تعریف لکھدے نیں۔ حضور بابا جی وارث شاہ لکھدے نیں، اک تخت ہزاریوں گل کیجے، واہ۔ جتھے رانجھیاں رنگ مچایا ای۔ چھیل گبھرو مست اربیلڑے نیں، ہو سندر اک تھیں اک سوایا ای۔ والے کوکلے مندرے مجھ لنگی، ٹھاٹھ ٹھاٹھ، نواں ٹھاٹھ تے ٹھاٹھ چڑھا آئی، کوئی حسن دی کان گمان سندر، اک دوجے دا انت نہ آیا ای۔ والے کوکلے مندرے مجھ لنگی، نواں ٹھاٹھ تے ٹھاٹھ چڑھا آئی، کوئی حسن دی کان گمان سندر، اک دوجے دا انت نہ آیا ای۔ تے سرکار لکھدے نیں۔ جی۔ پھل ڈال تے باغ بہار نہراں، چھاواں ٹھنڈیاں نال سہایا ای۔ واہ۔ عقل مند نیں لوک سلوک والے، تے راٹھ جگ دے وچ سدا آئی۔ ایس ندی چناب دے ملک اندر، ایس ندی چناب دے ملک اندر تخت نگر دا نام ترایا ای۔ وارث کی ہزارے دی صفت آکھاں ہو، گویا بہشت زمین تے آیا ای۔